دے اندر ویڈیو ویکھیے نا کیمرے والیاں نے سوال کیتا میک والیاں نے سوال کیتا تے آکھیا آندے نے بلاں دیاں لینا لگیاں ہویاں نے بچیاں بھی روندیاں نظر آ رہیاں نے عورتاں بھی روندیاں نظر آ رہیاں نے کوئی اپنی جان دے رہے بلاں دی وجہ تو اللہ کا فرمان دینے اور جڑا حکمران اچھا ہوئے گا انصاف کرنے والا ہوئے گا غریباں دا خیال کرنے والا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی بھی سایہ نہیں ہوئے گا تو میں اللہ انہوں اپنے عرش عظیم دا سایہ عطا فرما دے مانگا عرش دا سایہ کنوں فرمایا جڑا بندہ حاکم ہوئے گا وقت دا تے انصاف کرنے والا ہوئے گا بے ایمان نہیں ہوئے گا زانی بدکار نہ ہوئے فرمایا میں عرش عظیم دا سایہ دیاں گا جنہوں سایہ لب جائے عرش دا او دے تو بڑا کوئی خوش نصیب بندہ ہو سکدا نہیں ہو سکدا نبی پاک علیہ السلام دی حدیث ہے نبی علیہ السلام نے دوسری جگہ تے فرمایا میں ایک حدیث سنا رہا تو انہوں اگلے الفاظ سنے آجے شافی عبادت اللہ فرمایا دوسرا بندہ وہ ہے جنہوں نشہ لگ جاندہ ہے نشئی بندے نو میں اللہ فرمان دینے میں اپنی جنت دا داخلہ بھی دیاں گا تے عرش عظیم دا سایہ بھی عطا کر دیاں گا نبی پاک دے صحابہ پریشان ہو گئے اللہ دے رسول نشئی بندے نو کدا نشہ کرنے والا تے بندہ اے ماں باپ دا بھی گستاخ ہے دنیا رد کر دین دیئے عزیزان نیمان میرے یا مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرمایا پہلا بندہ امام عدل جڑا امام ہوئے وقت دا حاکم ہوئے گا فرمایا میں اللہ عرش عظیم دا سایہ عطا کر دے مانگا دوسرا بندہ وشاب نشا فی العفی عبادت اللہ میرے عبیرہ میرے آقا نے آکھیا میرے مکی مدنی سرکار فرمان دینے او نوجوان جنو جوانی دے اندر نشہ لگ جاوے میرے عبیرہ میرے آقا صحابہ دے سامنے کہہ رہے نے فرمایا او نوجوان جنو جوانی دے اندر نشہ لگ جانداوے اے نشہ شراب دا نہیں اے نشہ ٹک ٹوک دا نہیں اے نشہ جیڑاوے میرے عبیرہ زنا دا کوئی نہیں انسٹاگرام دا کوئی نہیں فیس بک دا کوئی نہیں اور نشہ واٹس ایپ دا کوئی نہیں میرے عبیرہ فرمایا فی نشہ جنہوں نشہ لگ جاوے فجر داؤ اور جنہوں نشہ لگ جاوے ظہر داؤ اور جنہوں نشہ لگ جاوے عصر داؤ اذان ہوئے میں ایسے نوجوانہ نوجانہ ماؤ اے جوانوں اپنیاں زندگیاں اپنیاں جوانیاں داغ دار کرنے والے آؤ اپنی جوانی دے سفید لباس نو داغ لان والے آؤ اے بھی نوجوان نے آج اس معاشرے دے اندر موجود نے میرے آقا نے آنکھے آؤ میرے کملی والے مرشد فرمان دینے فرمایا او نوجوان جنوں اپنی جوانی دے اندر نشہ لگ جاندہ وے نماز داؤ اذان ہوئیے تے نوجوان دا دل بار بار تڑک تڑک کے کہہ رہے آوے چل مسجد اندر چلا جاؤ اذان دا بلاوا آگے آوے اے مؤذن کہہ رہے حیا علی الصلاۃ حیا علی الفلاح کنے بندے بیٹھے نے ہر بندہ کہندا وے حضرت جی دعا کرے آجے اللہ منو کامیاب کر دے وے اللہ درجی دعا کرے آج میں کامیاب ہو جاما میرے عبیرہ مؤذن 5 ٹائم کہندہ حیا علی الصلاۃ حیا اے ہوئی کامیاب فرمان دینے او نوجوان اللہ آسمانہ کوئی بندہ انج کر دے میرے فرشتے ہو میرے قریب آؤ دیکھو